گال پوری سنسو انتہائی مزاحیہ گال ہے۔ ایک بندے گڈا دے منہ دے وچ سونے دے سکے چا دیتے، منہ تے چھک تے کپڑا چا مارے استے شہر روانہ تھی پے۔ پج گئے ایک بازار دے وچ، اتھاں یکے تاجر بیٹھے ہومن۔ بازار دی آدھا لج پریشان تھی تے بہ تھے۔ ہولے ہولے گڈا دے منہ چو کپڑا کاٹ گی تھیس، جو ہی کپڑا نکھتے سونے دے سکے تلے کرن پے گن۔ بازار دے سارے تاجر دیکھن پے گن جو گڈا دے منہ وچ سونے دے سکے پہ ٹھاندن۔ حیران تھی تے اٹھین۔ گڈا والے کو آکھے نے اے اساں کیا ڈہ دے کھڑوں؟ گڈا والے آکھے جرا کو ڈہ دے کھڑو اے حقیقت ہے، میری گڈا اینجی ہے جائیں ویلے میں پریشان تھیندا سونے دے سکے دیندی ہے۔ تاجر اے گال سنتے وڈے حیران تھی گئے۔ ہوں بازار دے وڈے تاجر آکھے اے گڈا میں کنے ویچ۔ گڈا والے آکھے کیا کھڑا آدیں، اے چیزاں ویچن دیاں نہیں ہوندیاں۔ گڈا والے کو تاجر آکھے گال سن میں تینڈو وڈا اے دیکھ منت کھڑا کریندا، پیسے منہ مانگ دیندا میں، اے گڈا میڈو ویچ۔ گڈا والے آکھے چلو وڈا ہی منت کھڑا کریں دی، پیسے دی میرے کو بوری بھر دے گڈا تیڈی۔ تاجر آکھے ٹھیک ہے، ایک نہ تو 2 بوریاں بھر۔ گڈا والے 2 بوریاں بھر گئی دیاں تے گڈا تاجر کو دے دیتوس۔ تاجر پوچھے اے سونے دے سکے منہ وچوں کیڑے ٹائم کڈھے سے؟ گڈا والے آکھے جائیں ویلے تو پریشان تھی تے ہندے منہ ڈتاڑ باسے اونجلے دے سے۔ تاجر گڈا والے دی گال سنتے گڈا چھیکتے گھر روانہ تھی پے۔ رات کو اپنے کمرے دے وچ گڈا کو بعد کھڑائس، پریشان تھی تے گڈا دے منہ کو تاڑی بیٹھا ہوئے۔ گزر گن 5 گھنٹے گڈا سونے دا سکہ ایک بھی نہ دیتا۔ ولا پریشان تھی تے گڈا کو تاڑی بیٹھے جو سونے دے سکے جلدی دے وے۔ گڈا کو بھی رات ساری کھڑے ہی کھڑا ہوئے، گڈا بھی بھوک کنو مردی ہوئے۔ تاجر رات ساری گڈا دے منہ کو تاڑی بیٹھا رہ گئے، گڈا ایک سکہ بھی نہ دیتا۔ سویر دا ویلا تھی گئے، تاجر کاوڑیا ودا ہوئے۔ تاجر گڈا چھیکتے باقی تاجریں کو نال کرتے روانہ تھی پے۔ تاجر آکھے باقی تاجریں کو اے گڈا ہن واپس کریں دوں، ہوں بندے سا کو کوڑ مارے۔ گلیندے گلیندے گول گدھے نے گڈا والے دا گھر۔ تاجریں کونڈا بھی کھڑکائے تے آواز بھی دیتے نے۔ گھر دے وچ گڈا والا جوان بیٹھا، آواز سنتے سنجان گدھس جو اوہ تاجر ہے۔ گڈا والے آکھے اپنی گھر والی کو تو ون ہنے کو آکھ میرا گھر والا گھر کائیں نہیں تے میں اپنا کتا پٹھیندیاں ہوں کو ساڈا اسے۔ ہوں دی گھر والی تاجریں کو آکھے تساں کھڑو میں اپنا کتا پٹھیندیاں میرے گھر والے کو ساڈا اسے۔ تاجریں سوچے اے کنجا کتا جرا بندیاں کو ساڈن دے۔ گڈا والا اپنے گھر دے پچھلے دروازے کنو باہروں نکتا گئے، دوجے دروازے کنو گھر والی کتا باہروں کٹ چھوڑے۔ 5 منٹ تو بعد گڈا والا کتے دے نال آ گئے۔ تاجر حیران تھی گن اے کنجا کتا ہے جرا بندے کو گھنتے آ گئے، او بھی سارے سامنے دی گال ہے۔ گڈا والے تاجریں کو آکھے جی ادا کیویں آون تھے؟ وڈے تاجر آکھے اساں آئے تا گڈا واپس کرن ہاسے، گڈا واپس نسے کریں دے ساکو ایہو کتا دے۔ گڈا والے آکھے واہ واہ کینجی گال کھڑا کریں دی، انجے کتے بھی چیندن کیا؟ تاجر آکھے مہربانی کر سفر کر آئیوں، اسا کو ایہو کتا دے۔ گڈا والے آکھے ٹھیک ہے منت نہ کرو، کتا دیندا تو کو۔ 3 بوریاں پیسے دیا بھرے ساں۔ تاجر آکھے 3 دی جا تے 4 بوریاں بھر، کتا دے ساکوں۔ گڈا والے کتا ہونے کو دے دیتا، پیسے دا بوریاں بھر گیتھوس۔ تاجر ہن گڈا تے کتا چھکی ویندے پج گئے اپنے گھر۔ تاجر تجربہ کرن کیتے اپنے نوکر کو شہر کنو باہروں کڈ چھوڑیس۔ نوکر کو آکھیس تو شہر کنو باہروں ون تے کو کتا گھر گھنو سے۔ نوکر تنگ تھیا ودہا ہوندی نوکری کنو۔ نوکر جائیں ویلے شہر کنو باہروں نکتے او اپنا گھر پیا گئے۔ ایڈو تاجر بھی کتا چھوڑ دیتس، آکھیس ون میرے نوکر کو ساڈا۔ کتا جو ہی گھر کنو باہروں نکتے رول ہا او تا نکتا گئے۔ تاجر ہن انتظار بیٹھا کریں دے جو اجھو کتا میرے نوکر کو گھنتے آیا۔ انتظار دے وچ رات گزر گئی، نوکر بھی گیا کتا بھی گیا۔ تاجر پریشان تھی گئی جو دوجے دفعہ لٹیج گیا۔ تاجر سدے یکے تاجریں کو او میرے نال جلو، گڈا والے کو کٹیندے بھی ہوں تے اپنا پیسہ بھی وصول کریں دوں۔ یکے تاجر